اللہ اللہ بشر کتنے پہنچے ہے؟ 7ویں فلک تے 70,000 پردہ آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ دے درمیان کئی لوگ آندے نے نبی پاک نے جا کے رب نو جفا پا لیا. کتاب التوحید صحیح البخاری ہے. اما جی عائشہ فرماندیاں نے جن نے کہا نبی نے اللہ نو ویکھیا انہیں جھوٹ بولیا ہے. وما تدرکہ الابصار کائنات دی کوئی اکھ وی رب نو ویکھ نہیں سکدی. انشاءاللہ جنت چاہی ویکھاں گے. او کہو انشاءاللہ. اللہ آؤن گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا. اللہ اللہ 70,000 پردہ تے اللہ نے پھر کی دیتا ہے اپنے محبوب نو 50 نمازاں. کنیاں نمازاں؟ ہاں 50 پوری 50 کیا جے کیوں جی؟ تھلے حضرت موسیٰ علیہ السلام نے موسیٰ نے ما فرض اللہ علی امتی کا سونیا تھوڑی امت تے اللہ نے کی فرض کیتا ہے 50 نمازاں 50 ہی لے آئے ہو جی 50 ہی لے آئے. اچھا اب میرے بیلی تے پکی پکائی کھا کے 2 نہیں پڑھ دینا 50 کی تو پڑھنی ہے. پھیرا مارو 9 پھیرے وجے تے کنیاں رہ گئیاں 45 گئیاں تے 5 نبی موسیٰ نے بڑا زور لایا سی بھی ایک پھیرا اور مار شروع تے جڑے انہاں 5 تو اوکھے نے آندے نے لگ دے ہاتھ واجی جاندہ کہ بول دے نہیں. اللہ اللہ سنن نبی داؤد دی روایت میں اگلے دن پڑھی. ہاں جی اللہ کہندے نے میرا محبوب آ جاندا تے میں 5 جو بھی گھٹ کر دینی. اللہ اللہ لیکن آقا فرماندے نے انہوں جاندے شرم آؤندی اتوں آواز آئی محبوب جی آن دی لوڑ ہی نہیں تیری امت پڑھے گی 5 ثواب 50 دا ہی عطا کرانگا. اور رکھ بولی آلیو جیڑا بندہ ہن 5 پڑھ کے 50 دا ثواب نہ لے انہوں سویرے اٹھ کے نا ڈیلی 100 چھتر مارو نال ہوکے دا پانی پاؤ. گل دی سمجھ آن ڈئی جے کوئی نہیں. جیڑا 5 پڑھ کے 50 نہیں لیندا روز بولو کو سمجھ آن ڈئی جے کوئی نہ. بے نماز بندہ رب دے ہاں بہت بڑا مجرم. میں عربی ایک شیخ نے انہوں دی تقریر سن رہا سا وہ آندے نے نماز دا چھوڑنا زنا نہ بھی بڑا گناہ ہے شراب نہ بڑا گناہ ہے سود نہ بڑا گناہ ہے زانی دی معافی ہے قاتل دی معافی ہے شرابی دی معافی ہے سود خور دی معافی ہے لیکن بے نماز دی معافی کوئی نہیں. بے نماز نو رب نے معاف نہیں کرنا. اگر مر گیا بے نماز ہی مریا رب نے معاف نہیں کرنا. اللہ اللہ اس واسطے اللہ سانو 5 ٹائم دا پکا نمازی بنا. میرے نبی دے کول نہ بنی سقیف دے لوگ آئے کلمہ پڑھنے واسطے اسلام کہنے لگے ساڈیاں کوئی شرائط نے کلمہ پڑھن دی. آپ نے فرمایا دسو بھائی اسے اہی زکات نہیں دینی فرمایا نہ دیا جی. اسی حج نہیں کرنا فرمایا نہ کریا جی. روزے نہیں رکھنے اللہ رسول فرمایا نہ رکھیا جی. اسلام قبول کرو. چوتھی چیز آندے نے جی ہاں نماز بھی نہیں پڑھنی. نبی علیہ السلام نے جو سنیا تو پیغمبر دا چہرہ غصے نہ سرخ ہو گیا. صحابہ نو کہنے لگے انہوں پھڑ کے باہر کڈو اے مینوں اس دین دی لوڑ ہی نہیں جدے وچ نماز نہیں. کہنے لگے اللہ رسول چلو تسی اپنے غصے نو تھوڑا جہا ٹھنڈا کرو ہی انشاءاللہ نماز پڑھ لیں. جدو آیا نا رمضان تے صحابہ نے ہی جا کے پتہ کیتا بھی بلائے روزے رکھ دے نے بنی سقیف والے آندے اتنے جا پتہ کیتا انہوں نے نکے نکے بچیاں بھی روزے رکھے سن. زکات دا موسم آیا بندہ مدینیوں زکات لین گیا تو انہوں نے زکات دا ڈھیر پہلو ہی کٹ کے لایا. حج دا موسم آیا سب تو پہلے مکے چ بنی سقیف والے پہنچے. مراد کی ہے انہوں دی نماز ٹھیک ہو گئی تو پورا دین ہی ٹھیک ہو گیا. اگر نماز ٹھیک نہیں تو دین بھی ٹھیک نہیں. میرے بھائیو بے نماز نہ بڑھو نمازی بنو. نمازی یہ مساجد آباد ہوندیاں نے نمازیاں دے نال. دیکھو نا نماز دے ٹائم کعبۃ اللہ دا طواف رک جاندا ہے. ساڈیاں دکاناں کیوں نہیں بند ہوندیاں؟ ساڈا کاروبار کیوں نہیں بند ہوندا؟ اللہ اکبر اللہ سب تو وڈا ہے. تے جڑا بندہ کاروبار بند نہیں کردا او دا کاروبار پھر وڈا ہے رب تے وڈا نہ ہویا. وہ کاروبار وڈا سمجھدا اللہ نو وڈا تے نہیں سمجھدا. نبی علیہ السلام واپس آئے مکے دے اندر ابو جال ملتا ہے. ابو جال آندا سنا کو نویں گل لے. آقا فرما دے نے ہاں نویں گل. ابو جال میں حرم تو اقصا گیا
اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا راتوں رات ہی. انہوں نے کہا پوری رات نہیں ابو جہل, رات دے تھوڑے جہے حصے چ, پوری رات نہیں. اٹھیا سیدھا ابو بکر دے کول. ابو بکر یار کو بندہ کہے میں 7 آسمانہ دی سیر کیتی ہے, حرم تو اقصا گیا, جنت جہنم ویکھ کے آیا, تو تیرا کی خیال ہے؟ فرمایا کیا کنے میں, تیرے یار محمد نے کیا ہے صلی اللہ علیہ وسلم. ابو بکر آندے نے جی انہیں کیا پھر جہان غلط ہو سکتا, محمد دی زبان غلط نہیں ہو سکتی. اللہ اکبر. ستے رہن صدیق فاروق حوری, تو فلکاں تے آ جا چپ کر کے, براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے. اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی, منہ چک چک کے ویندے سارے نبی, 2 رکعتاں پڑھا جا چپ کر کے. سدرا تے چھڈ جبریلے نو, براق او رنگ رنگیلے نو, رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے. اللہ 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 جنت دیاں نکلن چیکانے, آج رات معراج اڈی کانے, میرے ملک تے حوراں سکھ دینی, پیاری شکل دکھا جا چپ کر کے. اللہ اللہ. تو عبد تے میں معبود تیرا, تو ساجد تے میں مسجود تیرا, میرے سامنے التحیاتو للہ, 2 کو بول سنا جا چپ کر کے. لے جا توفہ 5 نمازاں دا, ول سکھ جا اجز نیازاں دا, سمسام سنے گناہگار امت نو بخشا جا چپ کر کے. سارے مشرکین مکہ کٹھے ہو گئے, نبی علیہ السلام نے گھر آ گئے. ہاں بھئی اقصا ویکھ کے آیا محمد صلی اللہ علیہ وسلم, جی ویکھ کے آیا. اچھا اقصا دے بوئے کنے نے, باریاں کنیاں نے, روشن دان کنے نے؟ نبی علیہ السلام پریشان ہو گئے, میں کہڑے کو روشن دان گرن گیا سا. لیکن اللہ نے کہا جبریل پوری اقصا چک تے میرے محبوب دے سامنے رکھ دے, اے پوچھ دے جان محبوبہ تو ویکھ کے دس دا جا. سبحان. فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین. اللہ والوں جبریل نو حکم ہویا, ایسے وقت زمین دی طرف دا جا, آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا, نالے 7 آسمانہ دی سیر کر جا, نالے اپنی دس دسا جا, ساڑی سن سنا جا, چھیتی جا جبریل نہ دیر لاویں, لے کے میرے محبوب نو انج آ جا. وہ جبریل تو جاندہ نہیں, کڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں, دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں, آج الفتاں اس دلدار دیاں. آج جبریل ویکھیا وچ حجرے, حضور آرام فرما رہے نے, اکھاں نیند وچ نے, جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے. اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے, ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے. ملک سارے تک دینی راہ تیرا, پورا طالب نے سب دیدار دیاں, وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں. اللہ اللہ اللہ. 70,000 پردہ اللہ دے نیت دیر تو سی صد کے خوش کرنا ہے, میں دسیا کسے نو جوڑ کوئی نہیں, جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے, کسے قسم دی
संग दी लोड़ कोई नहीं। अज ना दा इत्थे सवाल कोई नहीं, दूजा मेरे खजानिया च थोड़ कोई नहीं। हर वक्त है साडियां रहमतां दा, जो कुछ मंगना ही मंग लै, मोड़ कोई नहीं। अल्लाह। नबी अलैहिस्सलाम सफर ते निकले, 1700 का लश्कर है। सहाबा ने एक एक पत्थर बन्या, नबी अलैहिस्सलाम ने 2 बने। सहाबा नूं भुख लगी, नडाल हो गए, डिग पे। आका फरमाते ने भाई किसी को कोई चीज खाने वास्ते है? देखो सहाबा की भुख नबी नूं बर्दाश्त नहीं हुई, तो सहाबा नूं गालां बर्दाश्त हो जांदियां नबी को। आ जिहड़े कालियां मूँह वाले, कालियां ज़बानां वाले सहाबा दे तबर्रा करते हैं, इन्हां दा तबर्रा नबी नूं बर्दाश्त हो जाएगा? भुख ते बर्दाश्त नहीं हुई। हजरत अबू हुरैरा ने अपना मशकीज़ा झाड़िया, 21 खजूरां डिगियां। खाण वाले किन्ने? 1700। खजूरां किन्नियां? वो बोलते नहीं यार। और मैं तुहानूं कोई किस्सा कहानी नहीं सुनाण दिया। सीरत नबी च सैयद सुलेमान नदवी रहीमहुल्लाह ने वाक़या आंदा है, तिरमिज़ी दी जिल्द सानी च मौजूद है। आपने फरमाया अबू हुरैरा उरा जी अल्लाह रसूल अरे आओ ना दस्तरखान, इस तरह विछाया तो आपने 21 खजूरां उत्ते रखियां। अबू हुरैरा 10-10 बंदे बुलाई जा ते खजूरां खुआई जा। ये नहीं कहा कि मैनू भुख ज्यादा लगी है मैं पहलू खा ला। साडा पीर होए खान वाली सब तो पिछे, लड़न वाली सब तो अगे। जदों आपकी सवारी मैदाने जहाज जाते ना लड़न वास्ते, नबी की सवारी सब तो अगे, तो जो फतह हो जाती नबी की सवारी सब तो पिछे। अल्लाह। अबू हुरैरा ने मैं 1700 की लैन वाल वेखा तो 21 खजूरां वाल भी वेखा, तो मेरे ज़हन च एक वो भी मसला आया सी, पिया प्याला दुध का फड़ पहलू 17 नूं पिया, आंदे ने 17 ने पीता है। 17 ने इको ही जगह ते मुंह ला के पीता है। 17 ने उसी जगह ते अबू हुरैरा ने मुंह ला के पीता है। 71 ने जिस जगह ते मुंह ला के पीता है, उसी जगह ते मुंह ला के आमिना दे लाल ने पीता है। इनू आंदे ने पीर। मुरीदा का जूठा भी खांडे। अजकल तो पीर का कमरा भी अलग है, चारपाई अलग है, बर्तन भांडे जिन्हों के अलग होंगे ने, थोड़ा पता ही है। फिर वो बोलते नहीं भैया भांडे अलग ही, वो बोलो तो सही। हाँ यह जी पीर इन्हों की मंजी से नहीं बहना। मैं क्यों छाट पैंदी है, सानू दसो असीं बहने हैं। वो बोलते नहीं ये छाट पैंदी है भी मंजी से नहीं बहना। अल्लाहु अकबर कबीरा। जग्गां दे पीर अब्दे हबीब अलैहिस्सलाम अबू हुरैरा फरमाते ने 1000 बंदा खा गया, खजूरां मुकड़ियां ते एक पासे कपड़े चो छाला मार मार के बाहर पईयां डिगदियां ने। 1700 खा गया। अबू हुरैरा ने अल्लाह रसूल नूं वध गईयां ने खजूरां, मैं लल्ला। फरमाया अपनियां 21 कढ़ लै। अल्लाह रसूल लवांगा 21 पर बरकत दी दुआ करो। नबी ने मुठ च खजूरां लईयां, आसमान वाल निगाह उठाई और अकबौली वाले निगाह उठी तो दुआ बन गई, झुकी तो हया बन गई, तिरछी हुई तो अदा बन गई, मुड़ी तो कदा बन गई। अल्लाह अकबर। इस निगाह दे क्या कहने, अल्लाह दी बरकत पा दे। अबू हुरैरा उरा तोशादान उरा लिया ना, ये पा दित्तियां। हुण इहदे चों कढ़ कढ़ के खांदा रही, इहनूं किते मूंह दा ना कर दें। अबू हुरैरा ने तोशादान मेरे को 27 साल रहा, 200 मन खजूर मैं इस तोशादान चो कढ़ के अल्लाह के राह च भी दी, खजूरां फिर भी नहीं मुकियां। कायनात ऐसा लियाओ तो सही। फलम्मा जाअहुम बिल बय्यिनात कालू हाज़ा सिहरुम मुबीन। अबू हुरैरा आंदे ने तिन्ना गल्लां दा बड़ा दुख होया। जिस दिन जग्गां दे पीर रिहलत फरमाई बड़ा रोया। हजरत उस्मान दी शहादत हुई ते बड़ा रोया। तोशादान डिग के टुट गया ते बड़ा ही रोया। अल्लाह। आइए मेरे आका मक्के तो जा रहे ने मदीने नूं, राह दे विच एक कुल्ली आ जांदी है। कुल्ली दे अंदर एक माई जिहदा नाम उम्मे माबद है। अम्मा कोई चीज खाण वास्ते आई। मां दी वे जिन्ना रावां तो लंघ के आयो, उन्हां रावां तो मैं कुर्बान जावां। जिदन दी पैदा होईयां मेरी अख ने इवें दे सोहणे चेहरे वेखे ही नहीं। अम्मा कोई चीज भी खाण पीण वास्ते दे, भुख बड़ी लगी। पर मैं पुत्रा मेरी कुल्ली च आराम करो, मेरा खावत चिराग अज बकरियां चारन गया, रात को आएगा ना तो दुध चो चो के रिझा रिझा के पियावां। अम्मा ही ठहरन वास्ते नहीं आए, वाटां लम्मियां ने, ए जिहड़ी बकरी बनी है दुध नहीं देती। पुत्रे तो कई सालों की बीमार है। अम्मा अगर इजाजत दें तो तजर्बा करके वेख लीए।
دیکھو نا پیر ہوئے تو انجا ہوئے مائی بھی کلی بکری بھی کلی تے چون دی اجازت منگدا ہے تے جے اج کل دا پیر ہوندا نہ مائی رہندی نہ بکری رہندی بولتے نہیں قلعہ بھی خالی کلی بھی خالی کوئی چیز لبنی سی ہوتے لیکن نبی علیہ السلام اجازت مانگ رہے ہیں ماں اجازت دیں تو تجربہ کر لئیے ماں دیے تھوڑے چہرے وینیاں قربان جان نو جی کردا گلاں تھوڑیاں سننیاں تے پریشان نہیں مڑدے جاؤ پھر تجربہ کر لو صدیق نے نبی وال ویکھیا نبی نے صدیق وال ویکھیا ہائے آقا مسکرائے بس بسم اللہ پڑھ کے نا تھنا نو ہاتھی لایا ہے امرید کیا تو آنے والوں رکھ بولی والے ہو ایویں ہی معلوم ہوندا سی بکری مدتاں تو اس مسافر دا انتظار کر رہی ہے کھان دو اما کو گلاس ہے ماں چھوٹی جی گلاسی لے کے بھی کھچیا کھچیا کو تار نکلے ماں نو کی پتا ہے کون ہے ایک کون آیا قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا وہ کائنات ایسا لیا ہوتے صحیح لوگ یہ جھوٹے پیراں دے پیچھے لگے پھر دینے جنہ کدی نماز نہیں پڑھی جنہ نو کلمہ بھی نہیں ہوندا لیکن وہابیاں نے اس پیر نو پیر منیا جدا پیر ہے ہی کوئی نہیں وہ ہے تو لے آؤ خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد کسی ماں دی کوکھ نے جلنا نہیں کسی آنکھ نے ویکھنا نہیں ہاں آقا فرماندے نے ماں برتن گلاسی لے گئی دوتی پر گئی گلاس آیا جگ آیا پتیلی ہوئے ہن کیڑا جنگل بھی آ بانی کیڑی مرید کے سٹیل دی دکان سی برتن پر گئے آقا نے خود پیتا ہے ابو بکر نے پیتا ہے عمر بن فہیرہ نے پیتا ہے عبداللہ بن عریقت نے پیتا ہے ماں نے پیتا ہے پیٹ بھی پرے نے برتن بھی پرے نے تے تھان بھی کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی ام معبد نام بتاون سی مسکین نمانی کر دے اندر بکری بنی لاگر درد رجانی آقا فرماتے ہیں اماں ہے کچھ کھاون پیون کارن چیز تیرے گھر کا آئی صدقے جاواں کچھ نہیں حاضر بھائی نے عرض سنائی اماں چوندی جا جاؤ چول وہ چھڑ گے تنگی فاقے سارے تے برکت شاہ ابرارا وہ سارا ٹبر دودھ پہ پیوے تے گزرے نہیں سال 18 تے بکری نبی دے جان تو بعد 18 سال زندہ رہی تے 18 سال فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ جابر آئے سونیا خندق کھودی جان رہی کانچی کیا ہے دو کو سپاہی نال لے روٹی دوپہر دی تھوڑی میرے حال ہے آپ نے فرمایا 1400 جاں بازو تھوڑے سارے دے لنچ دا بندوبست ہو گیا جابر کہنے لگے لے ہن ماریا گیا 2 سیر آٹا ہے 2 کلو دا لے لے دے 1400 کھان والا ہے کتھوں پورا ہونا جے مولویاں نے پوچھدے بھی تھوڑے نال بندے کنے ہون گے روٹی پکانی تے مولوی صاحب کہن 5 تے جدوں اندر وڑن 25 ہون تے پھر تہاں موٹر ہی چلانی ہے پیپ ہی لانا ہے ہانڈی چ تے شورا ودا لو آلو پالو بول دے اللہ اکبر یہ اللہ دی ڈیرے داری مہمان نوازی اللہ دی عطا کردا ہے تے جیڑا بندہ مہمان نوازے اللہ او دے گھر چوں رزق نہیں مکن دیندا یہ لہی پڑی گل ہے جنہ دسترخوان وسیع ہوئے گا نا اللہ انہیں اپنی رحمتاں بہتیاں کرے گا انشاءاللہ اللہ تعالیٰ ساڑھے گھراں دے اندر برکات نازل کر دے نبی علیہ السلام دا مہمان آیا نا کون ہے روٹی کھوائے گا تلہان ساری گھر لے گئے تو بیوی کہنے لگی روٹی تھوڑے واسطے پئی ہے یہ اگے رکھو میں پلہ مار کے دیوا گل کرنی ہے تسی اونجی منہ ہلائی جاؤ تو نبی دا مہمان کھا کے راجے جائے گا عرشتے خدا زمین تے مصطفیٰ جی سویرے جبریل آئے قرآن لے کے وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ جبریل ہسی جاندا ہے
اور جبریل ہسنا کیوں ہے؟ وہ سونے تیرے جوڑے تے رات رب بھی عرشاں تے ہسدا ہی رہا، تو جہدے تے اللہ ہسدا ہے رب نے انہوں عذاب نہیں دینا، جہدے تے اللہ مسکرا پیندے نے نا جس بندے دے، اللہ انہوں قیامت نو عذاب نہیں دے گا، ایک حدیث چاہتا حساب بھی نہیں لے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے میرے بھائیو مہمان نواز بنو۔ نبی علیہ السلام نے فرمایا جابر چولہے تو ہانڈی نہیں لانی، آٹا گن کے پکانا نہیں۔ نبی علیہ السلام ہے تھوڑا ہانڈی تھکیا کنالی تھکیا، جابر سالن ورتائی جا، روٹیاں پکائی جا، لشکر نو کھوائی جا۔ جابر آندے نے نبی دے تھک دی انی برکت سی 1200-1300-1400 دا لشکر کھا گیا، نہ روٹی مکی تے نہ بوٹی مکی، مزہ نہیں آ گیا۔ ایک مولوی صاحب کہنے لگے ہی اتنے کل پڑھنے ہیں، نبی پاک تے تھکن دے نے، اہی تے صرف کل ہی پڑھنے ہیں نا، تے ساڈے کل بھی تھانوں بھابیو وارا نہیں کھاندے۔ اور میں نہیں سانو وارا کھاندے نے، تو نبی دی سنت تے عمل کر، لوکاں دی ہانڈیاں ہی تھکیا کر، تے جدو تھکن جانا ہی مولوی سیر لوہے دا لے کے جائیں، وہ بولتے نہیں۔ آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں نی مدنی پیر دیاں، جیدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چن نو چیر دیاں، وجہ آسا تو عجب کس گل دا، پتھراں چوں پانی نت چلدا، پنجا انگلاں چوں نکلیاں 5 نہراں، اے انگلاں نی میرے پیر دیاں، ایک لیلا تے سوا سر دانے سی، 12-1300 فوجیاں کھانے سی، تھکیا ہانڈی کنالی وچ سونے نے، پکھا نکلیاں سارے لشکیر دیاں۔ فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين۔